ہاں وڈے نصیب وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی ہر آن دے پل وچ خیبر دی جنگ وچ نبی پکاریا علی علی بڑے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی کیا بات ہے اللہ تو سبحان اللہ ایک دفعہ درود پاک پڑھیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ درود پاک پڑھیں وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی اور جڑا شعر ایک کلام دا مغز ہے قابل توجہ کہ خدا دے گھر وچ علی ہے آیا نبی دے گھر وچ جناب زہرا نبی دے گھر وچ جناب زہرا اے گھر دی بنری نبی دی بیٹی او گھر دا دولہا علی علی اے گھر دی بنری نبی دی بیٹی او گھر دا دولہا علی علی وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی نعرہ حیدری سبحان اللہ نعرہ لایا ہوندا جواب میں پردہ رانا جدو کام بنیرے تے بہ جاوے انہوں گولے لوا کئیے تے نس جانا جدو کتا بیڑے وچ وڑ جاوے انہوں ڈنڈا لگائیے تے نس جانا تے جس گھر وچ شیطان گھس جاوے لا حول سنائیے